بابا تیری پردیسن سکینہ آئی وے بابا اکھاں کول وے بابا تیرے کل تیرا سکون آیا اللہ دی عزت دی قسم لوگوں دل روندے جے میرے امام دی جنابی والا لاشا مبارک دے بیک بیٹھی بھی روندی جے آج بھی باپ مری جائے دیاں چوکھا روندیاں جے آج بھی ماں مری جائے پتر روے نہ روے لوگوں دیاں رو رو پاگل ہو جاندیاں جے او دیاں نو قدرتی بابا نل پھیا روندا جے بابا جی رونا لے توجہ کریان تے آندھی ہے بابا تسی بول دے نہیں تسی بول دے نہیں تسی لبی کھول دے نہیں بابا جی سکینہ کل کو غلطی تے نہیں ہو گئی اتیاں یالے بیٹھی ادھر تے دل نال جملہ سنیاں جے تے رو کے آندھی ہے بابا ساری زندگی جدوں دی ہو سنبھالیا وے بابا تیرے سینے تے سر رکھ دی رہی وے بابا حسین تیرے سینے تے تیر لگ گئی تیرے سینے تے نیزہ لگ گئی وے بابا تسی ناراض نہ ہویا جے کوئی گل نہیں جے سینہ خالی نہیں وے بابا سکینہ تیرے قدمہ بچ سو جائے گی اج گل دوسری تے ہو ہی نہیں سکتی تے نہ ہی اسی کر سکنے ہیں جنہ دین بچایا جنہ قرآن بچایا جنہ مصطفیٰ دا مصلح بچایا اج اس حسین ابن علی علیہ السلام دا ذکر کر کے اسی انہ دے دادا جان دی روح نو ایسال ثواب کرانگے ساڈا تے ایمان ہے بابا جی بندہ اندروں بیٹھا ہوئے نا اندروں گل سنے تے ذکر حسین ہوئے کربلا دے شہیداں دا ذکر ہوئے تو او دی اکھ دا وضو نہ ہوئے تے میں نہیں سمجھدا کہ او ذکر حسین سنن بیٹھا ہے غلامی حسین وچ بیٹھا ہے بابا جی اج کسے دا پتر فوت ہو جائے تے باپ روندا ہے ویر فوت ہو جائے تے ویر روندا ہے باپ فوت ہو جائے تے اولاد روندی ہے پر اج او جامع شہادت نوش کر گیا ہے جیڑا زہرا پاک دی گود وچ کھیڑدا رہیا ہے جیڑا حسنین پاک نانے دی پشت تے کھیڑدا رہیا ہے او حسین ابن علی آج مہردین مرحوم دے سال ثواب واسطے تسی تشریف فرماؤ میرے تو بعد قبلہ صاحب بھی واعظ و نصیحت فرمان گے اپنے وقت دے اندر رہ کے میں دساں کہ بابا جی باپ کی ہوندا ہے باپ پتراں واسطے بھی سہارا ہوندا ہے باپ دیاں واسطے بھی سہارا ہوندا ہے پتر پویں باپ نو سہارا سمجھن تے نہ سمجھن اے پردیسی دیاں جڑیاں ہوندیاں نے نا اے بابا جی باپ تو بغیر تے زندگی گزردی نہیں انہاں دی اے باپ تو بغیر تے انہاں دا سہارا ہی کوئی نہیں بابا جی ایویں نہیں کھڑی دے تاجدار میاں محمد بخش رحمت اللہ علیہ دی روح تڑپی میاں صاحب فرمانے نے باپ مرے تے سینے گاہوں میں اے لوگوں باپ مرے تے اے سینے ویر مر کڈ خالی اے ماوا باج اے لوگا ماوا باج اللہ دی عزت دی قسم کدی انصار صاحب نو پوچھیا جنہ دا باپ جدائیاں پا گیا ہے اجی باپ ویڑے وچ نظر آندا کوئی نہیں اے ماں باج محمد بخشا تے کون کرے رکھے والی بابا جی 10ویں محرم دا سورہ طلوع ہویا ہے یکے بعد دیگرے آلے نبی جا رہے ہیں کدی جناب علی اکبر پہ جاندے ہیں کدی اونو محمد پہ جاندے ہیں کدی غازی علمدار پہ جاندہ ہے کدی حسن دا شہزادہ قاسم پہ جاندہ ہے کدی وہب بن قلبی پہ جاندہ ہے کدی حبیب ابن مظاہر پہ جاندہ ہے جودی علی وچ بین آلے ہو اللہ دی
عزت دی قسم کائنات والو آ میں ذکر حسین سناواں اس باپ دا نام حسین ابن علی اس بیٹی دا نام سیدہ سکینہ سلام اللہ علیہ اج بھی بابا جی بابا ویڑے وچ جاوے کائنات والو دیاں باپ نال چمڑ جاندیاں تے رو رو آندیاں نے وے بابا کدوں واپس آئے گا اے توجہ فرمایا جے کائنات والو اج میں ذکر حسین سنا رہا بابا جی میرے امام دی جان دی واری آئی ہے امام شہداء دے جان دی واری آئی ہے بابا جی میرے امام گھوڑے نو اڈی ماری دین گھوڑا چلدا کوئی نہیں جے محمد غلام بن کے بیٹھے جے امام علی مقام دے نوکر بن کے بیٹھے پھر کائنات والیو جملے سن کے در بھی جاؤ گے میرا امام فرماندا ڈردا کیوں نہیں اے میرا ویر عباس بھی ٹر گیا ہے اے میرا علی اکبر جوان بھی ٹر گیا اے میرا بھتیجا قاسم بھی ٹر گیا اے جاندا کیوں نہیں بابا جی تاریخ طبری اندر بڑھیا ہے امام ابن جریر لکھ دین جلد نمبر 7 اندر لکھ دین صفحہ نمبر 86 اندر لکھ دین میرے امام نے مڑ کے خیمے والی ویکھیا ہے مائک والیم کھولو میرے وقت کو تسی اللہ دی عزت دی قسم کائنات والو میرے امام نے جدو خیمیاں والی ویکھیا ہے تے 4 سال دی سکینہ جے تے بابا جی ہاتھ جوڑ جوڑ کے روندی جے وے آندی ہے بابا نہ جاویں وے بابا تیرے سینے تے سر رکھ کے سوندی رہیاں وے بابا تیرے سینے دا سراہنا بنا کے سوندی رہیاں تے شر رو کے آندا تیاں لئی پردیس میں بابل اے لوکاں تیاں لئی اے لوکاں تیاں لئی کدی کربلا دا منظر اکھاں دے سامنے رکھ کے وے اے او حسین اوے جڑا رات نو سکینہ نو کول لے کے سوندا ہے جڑا آندا دنیا آلیو ہاذی سکینہ ہاذی سکینہ فرمایا لوگا اے میری بیٹی حسین دا سکون سکینہ سکون وچوں نکلیا ہے سکینہ سکون وچوں نکلیا ہے حسین دے سکون دا نا سکینہ ہے کربلا دے شہید دا نا سکینہ ہے توجہ فرمایا جے کائنات والو جدوں انج بیٹی نو سینے لایا ہے فرمایا بیٹی رونا فرمایا بابا کیویں نہ رواں اکھاں دے سامنے ویر ذبح ہوئے نے اکھاں دے سامنے غازی عباس چاچا ذبح ہویا ہے وے بابا نہ جاویں سکینہ یتیم ہو جانا وے بابا نہ جاویں بابا جی میں تاریخاں دیاں کتاباں اندر پڑھیا ہے میرے امام نے جاندی واری بھی نو سینے لایا ہے سینے لا کے فرمایا نی سکینہ جاندی واری بابے دے سینے لگ جا پھر پتہ نہیں بابے دا سینہ ملے کہ نہ ملے نیتی ہے جاندی واری پیاری کر لے بابا جی راوی لکھ رہا ہے میرے امام دی بیٹی نے اپنے بابے دی پیشانی تے بوسا دیتا ہے بابا حسین دی گردن تے بوسا دیتا ہے فرمایا وے بابا جنہ دیاں دے پیو مر جاندنی او تیاں اجڑی جاندیاں نی بہاراں مک جاندیاں نی اے تیاں لئی اے پردیس میں بابل آتا پتران لئی جگیرہ رونا لیو جملے تربا دیں دین چپ رہنا اے سجنا چپ رہنا اے موہ کجی نہ کہنا تے دیاں دیاں تکیں دیرا میرے امام دن لے دیئے بابا ٹر چلائی میں دیاں گلی وچ روندیاں ویکھیاں جے
جدوں باپ دی چار پہی لوگوں بیڑے وچوں نکلی دی جے تے آندی ہے چاچو ساڈا بابل ٹر چلا جے ساڈے گھر دی رونق ٹر چلی جے بابا جی ننی سکینہ رو کے پھوپھی دے کول جاندیاں نے آندیاں نی پھوپھو میرے ہاتھ بنے وے میرے بابے نو روک لے میرے بابے نو روک لے سیدہ زینب نے سیدہ سکینہ نو سینے لایا ہے تے رو کے آندیاں نی سکینہ میرے ویر دے نانے دے دین تے اوکھی بن گئی آ میرے ویر دے نانے دے دین تے مشکل بن گئی آ اج حسین ٹریا آج اوے جودے والی والیا او میرے حسین دے نوکر بیٹھے ہوئے جے اوے کربلا والیاں دے کمی بیٹھے ہوئے بابا جی میں بھی حسین دا کمی ہاں قبلہ بھی حسین دے کمی نے تسی بھی مامی علی مقام دے کمی ہاں بابا جی رو کیا کیا بابا مینوں پتہ تساں رہنا کوئی نہیں آخری سلامتی نو کیا ہے میرے امام نے گوڑا دوڑایا ہے تے بابا جی سیدہ سکینہ دیاں چیخاں نکل گئیاں آندیاں نے بے مولا اج کیویں دا معاملہ بن گیا ہے اج تیاں سکینہ باب چھڑ چلائی اج حاجی سکینہ کہن والا اج سینے تے سلان والا چھڑ چلائی کہنا دے لوگوں کیڑا جملہ بیان کراں دل روندے جے میرے امام کربلا وچ گئے بابا جی میں باپ دی شان سنانا تے باپ بھی مدینے دا سردار ہے باپ بھی علی دا لخت جگر اے باپ بھی حسن دا ویر بابا جی جدو شہادت دا ویلا قریب آیا ہے شمر امام علی مقام نے شہید کیتا ہے اے جودی علی علیو جڑا جملہ تو سنانا چاہنا اے جملہ سن کے تر بھی جاؤ گے میرے امام جامع شہادت نوش کر لئی بابا جی میرے امام دا لاشا کربلا دی گرم رہتے پہ آیا ہے بابا جی ادھر سورج ڈلن دا ویلا ہویا ہے 4 سال دی سکینہ دوڑ دیجے کدی کربلا دے سجے پاس دوڑ دیجے کدی کربلا دے کھبے پاس دوڑ دیجے تے آندی ہے وے بابا بول تیری بیٹی تنو ملن آئی نی سکینہ تنو ملن آئی اللہ دی عزت دی قسم ہے اوے میرے امام دی محبت وچ رونال اج 10ویں محرم دا دن شروع ہویا اج آلے نبی تے بڑیاں مشکلاں دا دن بن گیا سی اللہ دی عزت دی قسم کہیں نہ ڈال تیری آنکھ نہ روے قسمت ویکھیا کر اے غم حسین وچ میرا اتھرو کیوں نہیں آیا اے غم حسین وچ میرا دل کیوں نہیں رویا جدے غم وچ نبیاں دا امام رویا جدے غم وچ نبیاں دا سردار رویا بابا جی میرے امام دا لاشا پیا سیدہ سکینہ تلاش کر دیاں نی آندیاں نے بابا کتھے ٹر گیاں وے بابا سکینہ گلی چھڑ کے ٹر گیاں اے جودی علی وچ رونا لیا سامنے نظر پئی میرے امام دا لاشا گرم رہتے پہ بابا جی یہ جملے رولان دے ننی سکینہ بابے دے سامنے گئی جے بابا جی بابے دا ہاتھ چم دی جے اکھاں نال لاندی جے سینے نال لاندی جے تے آندی ہے وے بابا تیری پردیسن سکینہ آئی وے بابا اکھاں کول وے بابا تیرے کل تیرا سکون آیا اللہ دی عزت دی قسم لوگوں دل روندے جے میرے امام دی جنابی والا لاشا مبارک تے بیک بیٹھی بھی روندی جے اج بھی باپ مری جائے تیاں چوکھا روندیاں جے اج بھی ماں مری جائے پتر روے نہ روے اے لوگوں تیاں رو رو پاگل ہو جاندیاں جے او تیاں نو قدرتی بابا نال پھیا روندا جے اے بابا جی رونا لے توجہ کریان تے آندی ہے بابا تسی بول دے نہیں تسی بول دے نہیں تسی لبی کھول دے نہیں بابا جی سکینہ کل کو غلطی تے نہیں ہو گئی اتیاں آلے بیٹھی ادھر تے دل نال جملہ سنیا جے تے رو کے آندی ہے وے بابا ساری زندگی جدوں دی ہو سنبھالی وے بابا تیرے سینے تے سر رکھ دی رہی وے بابا
وے بابا حسین تیرے سینے تے تیر لگ گئی تیرے سینے تے نیزہ لگ گئی وے بابا تسی ناراض نہ ہویا جے کوئی گل نہیں جے سینہ خالی نہیں وے بابا سکینہ تیرے قدمہ بچ سو جائے گی اے رونا لیو جملے تڑپاندہ جے ننی سکینہ میرے امام دے قدمہ نلی چمڑی گئی جے تے جفا مار کے آندی ہے وے بابا جڑا سکون تیرے سینے نل ملدا سی اور میں اکثر آنا پورے پاکستان ہویا نا پردیساں وچ سنن والیاں نو یا نا لوگوں دیاں نو گالیاں نہ دیا جے لوگوں دیاں نو چھڑکا نہ دیا جے لوگوں دیاں نو پریشانی نہ دیا جے انہاں تیرے ویڑے نکل جانا ایک ویلا آ جانا تیرا ویڑا اجڑ جانا تیرے نال پیار کرن والیاں ٹر جانا ایک دن آنا ڈولی اٹھ جانی اج بابا آوے کی اٹھ کے پانی لے کے آندی جے اج بابا ویڑے آوے کی اٹھ کے کھانا لے کے ہرونی صاحب آندی جے اوے اس دین پوچھو نا جدے سامنے باپ دا لاش پیا جے تے بابا جی زخماں نال چوری چور پیا جے باپ دے قدماں نال چمڑی چمڑی کے روندی جے تے رو راندی وے بابا اللہ دا نائی ایک واری اکھاں کھول لے وے بابا ایک واری اکھاں کھول لے وے بابا جاندی واری سکینہ نو سینے لا جا بابا جی انی گل کیتی سیدہ سکینہ دی اکھ لگ گئی ہے سیدہ زینب سیدہ سکینہ نو تلاش کر دیانی تے آندیاں نی سکینہ میں تے ویر نال وعدہ کر بیٹھیاں تنو کدی روح نہیں دیاں گی تنو کدی دکھی نہیں دیاں گی نی سکینہ کتے ٹر گئی ہے اجودے والی وچ بیٹھ رونا لیا جملے حسین دے غم وچ رو لیا جے شہید دے غم وچ رو لیا جے مدینہ والے دی سنت ادا ہو جائے گی سیدہ زینب تلاش کر دیاں ویر تے لاش دیاں یانی تے بابا جی ننی سکینہ بابے دے قدماں نو چمڑ کے سوئی ہوئی ہے جدو منظر سیدہ زینب نے ویکھیا ہے تے لوگوں چیخاں نکل گئیاں تے رو کے آندیاں نی سکینہ بابے نو چھڈ دے ہن میرے ویر اٹھنا کوئی نہیں ہن میرے ویر اٹھنا کوئی نہیں تے میاں صاحب دی روح تڑپی کھڑی دا تاجدار بولیا ہے تے میاں صاحب فرماندے نے صدا نہ باغی اوے بلی بلی بولے اوے لوگو صدا نہ باغی اوے بلی بلی بولے تے صدا نہ باغے بہاراں صدا نہ ماپے اے لوگوں صدا نہ ماپے اے سجنوں صدا نہ ماپے اے حسین جوانی تے صدا نہ صحبت یارا بابا جی جملے آخری نے توجہ نل سنیان سیدہ سکینہ رو کے پوپھی دے سینے لگیاں جائے آندیاں نے پوپھی جی تسی ویر نو یا کوئی اٹھو نا جاندی واری اٹھ کے ایک واری سکینہ نل پیاری کری جاؤ جنہ تیاں دے باپ مر جاندے جائے انہ تیاں دیاں بہاراں اجڑ جاندیاں جائے جنہ تیاں دے سر دے سائیں ٹر جاندے جائے انہ تیاں دا گلشن اجڑ جاندہ جائے کائنات لوگوں سیدہ زینب نے سینے لایا رو کے آندیاں نے سکینہ آ جا اج ویر زبائے ہو گیا اے شالا مرن نہ ویر کسے دے نہ ہون نہ مانیاں پینا اے جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا اے جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا
تے جاندی واری امام علی مقام میں آخری سلام آکھیا ہے آخری سلام آکے بیٹی ٹر پئی جے اجی باپ دا لاشا کربلا وچ پیا جے تے بابا جی سیدہ سکینہ روندی شاہ والی ٹر پئی جے تے رستے وچ آندی رہی جے نی پھپھی اماں ابے دی یاد بڑی ہوندی جے بابا جی کتاباں پڑھ کے ویکھ لو کسے مولوی نو پوچھ کے ویکھ لو سکینہ کربلا تے چلی ہے بابا جی شام مدفن ہویا ہے سیدہ سکینہ دی شہادت ہوئی جے بابا جی جنیاں راتاں آئیاں جے انہاں سفراں وچ سکینہ گزری جے اور انہی صاحب ایک رات بھی سکینہ ستی کوئی نہیں ایک رات بھی اکھلا کے ویکھی کوئی نہیں بابا جی 5-6 منٹ میری حاضری دے رہ گئے توجہ کر یار بابا جی قافلہ جاری آئے میں کتابیں اندر پڑھیا تاریخ دمشق اندر پڑھیا ہے میرے امامی علی مقام دا قافلہ جاری آئے سر بابا دی نیزیاں دی چھپے ہوئے نے سیدہ سکینہ بابے دے سرنوں میں دیانی تے رو رو کے آندیاں نے وے بابا ویکھ سکینہ دا صبر ویکھ لے جدے سامنے بابے دا سر نیزے تے ٹنگیا ہوئے پھر بھی بیٹیاں مر جاندیاں نی بابا جی جملے توجہ نال سنیان بابا جی شام تو پہلا ایک مقام آیا ہے سمر آکھن لگائے بچی روندی جے بابا جی جملے میرے آخری تقریر مک گئی تیری اکھاں دا وضو 10 محرم میں ہو جائے اس تو بڑی گل ہی کوئی نہیں اج مولوی نہ روے تے کوئی گل نہیں نعت خانہ نہ ہوے تے کوئی گل نہیں میں نہ روواں تے کوئی گل نہیں اوے لوگو پتراں دے غم وچ رون والو تے چپ نہ کرن والو جڑا دین دا پاسباں حسین جڑا مصلی دا پاسباں حسین کدی جناب حسین دے مصائب دے پڑیار پھر بابا جی لوکی کلیاں بے بے روندے جے لوکی اندر بڑی بڑی روندے جے شمر آکھن لگا کیڑی بچی ہے جیڑی نہ آپی سوندی ہے نہ سانو سون دیندی ہے تے ساری ساری رات روندی رہندی ہے تے ساری ساری رات ترلے ماردی رہندی ہے ایک سپاہی آکھن لگا شمر اے حسین دی چھوٹی جی بچی جملے سنیا اے حسین دی چھوٹی جی بچی آج بابا جی بیٹی زدی پہ جائے پیو کدی نہیں جے جاندے پیو آندے نے بیٹی رو نہ میں اتھیاں آکھن لگا شمر چھوٹی جی بچی بڑے درد نال روندی لگدا ہے دا نقصان بڑا ہویا جے ادا نقصان ڈیر ہویا جے اے بڑے درد نال روندی جے اے لوگوں توجہ کریان شمران دا جاؤ سجاد نو پوچھو کیوں روندی ہے بابا جی سپاہی آیا ہے آکے آکھن لگا ذہن العابدین اس بچی نو چپ کرا لے انو رون نہ دے ساڑھے سپاہیاں دیا نیندراں خراب ہوندیاں نی امام سجاد آندے نو دنیا دے پتیو جدے سامنے باپ دا کٹیا ہویا سری ہوئے اونا تیا نو کی میں چپ کرائیے اونا تیا نو کی میں صبر آوے تمیاں سا فرماندے نے ماں مرے دے آتا ویر مرن ویڑا ویلا اے باپ مرن تے اے لوگو باپ مرن تے محمد بخشا تے مک جاندہ جے میلا بابا اللہ توڑی اتھرو قبول کر لے باپ مرن دے آخیا میں کی میں چھپ کراواں سکینہ روندی جے چھپ نہیں کر دی بابا جی میری تقریر دی آخری جملے جے توجہ کریار شمر آکھن لگا کی میں چھپ کر دی جے امام سجاد آندے نے دے بابے دسرے نو دے دے ایکو واری سامنے رکھ کے رج کے رول ایکو واری سامنے رکھ کے لول بابا جی بندہ چودری ہوئے تب میں کمی ہوئے اے تے حسین دا کمی ہے
تے کربلا والیاں دا نوکری بن کے آیا ہے بابا جی سر سامنے آیا ہے ٹائم کوئی نہیں آخری جملے نے توجہ کر یار انج جدو بابا دا کٹیا ہویا سر سامنے آیا ہے لوگ آخری جملے پڑھ کے اجازت چاہنا سیدہ سکینہ چیخ ماری تے بابا دے سر گود وچ رکھ لیا ہے تے آندی ہے بابا پردیساں وچ آ کے تیاں نال ہنج نہیں کریدا وے بابا کدے سہارے چھڑ کے گیا ہے بابا جی امام دیاں زلفاں سوار دیاں نی کدی باپ دے لب چومن کدی باپ دے رخسار چومن دیاں والے بیٹھی ہو کدی میری یہ گل کدی کر جاو تے بیٹی پیار کرے اس نکمے دے جملے تھوڑے ذہن وچ آ جان گے اے بچی بھی چھوٹی ہوے بیٹی بھی معصوم ہوے تے کٹے ہوئے سر نو چم دیجے کدی داڑھی نو ہاتھ لاندی جے کدی حسین دیاں زلفاں نو ہاتھ لاندی جے تے کہندی ہے بابا میں تیرے نانا مدینہ نہیں جانا میرے کول مدینہ جان نہیں آنا بابا جی سامنے باپ دا سر رکھیا ہویا جے ایک چیخ جناب امام دی بیٹی نے ماری ہے بابا جی روح پرواز کر گئی ہے انا للہ و انا الیہ راجعون اج باپ دی بیٹی چلی جے اے لے او یاری رب دے لے او یاری لے او یاری حوال رب دے تے ملے نچارے دینا دے اے اس دن عید اے اس دن عید مبارک ہو سی تے جس دن خیر ملیں گے اللہ پاک بارگاہ کے اندر دعا کرنا اللہ میرا ذکر حسین کرنا اللہ توڑا 10 محرم ذکر حسین بشروع قبول فرمائے اللہ توڑیاں تیاں نو کدی کوئی غم نہ بولو سارے بولے جا آمین اللہ کسے پردیسی دی تینو کسے غریب دی امیر دی تینو دکھ نہ دوے اللہ بیٹیاں دا سکون سیدہ سکینہ صدقہ عطا فرمائے اللہ بابا جی ٹائم بالکل تھوڑا سی اپنی ٹائم دے اندر رہ کے میں ایک گل کربلا دے حوالے نال بیان کیتی بیٹی تے باپ دی زندگیاں رہیاں تے پھر گلاں کریں گے قتل حسین اصل میں مر گئے یزید ہیں اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد جنہ دی اکھاں دا وضو ہے اللہ ذکر حسین دا صدقہ دنیا دے غم نہ آوے آمین وما علیہ الا البلاغ